بسم الله الرحمن الرحيم نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي۔ ਹੁਣੇ نماز مغرب دی پہلی رکعت دے اندر اساں سارے سورت الفجر دی آخری آیات سنیں۔ درس قرآن حدیث دا آکھیا گئے، نصیحت کرن دا آکھیا گئے، تو میں یہ مناسب سمجھے کہ جو تلاوت اساں ہن نماز سنیے ہن دی روشنی وچ کچھ نصیحت کر دتی ونجے۔ پہلے انہیں آیات دا سلیس ترجمہ سنو۔ اللہ تعالیٰ ارشاد فرمیدہ پہ یا ایتھا النفس المطمئنہ، اے مطمئن جان، ارجعی الی ربک راضیۃ مرضیہ، لوٹ ون اپنے رب دی طرف خوشی خوشی تے خوش کر دیتی گئی ہوئی۔ فادخلی فی عبادی، داخل تھی ون میرے بندیاں دے وچ، فادخلی جنتی، تے داخل تھی ون میری جنت وچ۔ مختصراً اے کہ انہیں آیتے دے اندر ہر وہ مسلمان مرد اور عورت جیڑا پکا مسلمان ہے، سچا تے صحیح تے مضبوط مسلمان ہے، ان دے واسطے خوشخبری تے بشارت ہے۔ وہ خوشخبری تے بشارت یہ ہے کہ تو ہن اپنے رب دا مہمان بنن والیں، تے تو ہن اللہ دے نیک تے مخلص بندے دے وچ شامل تھیون والیں، تے ول نتیجتاً اللہ دی جنت دا وارث بنن والیں۔ اس طرح انعام کیڑے ارجعی الی ربک، نمبر 2 میرے نیک تے صالح بندے دے وچ داخل تھی ون، انہیں دے وچ شامل تھی ون، تے نمبر 3 جنت وچ داخل تھی ون۔ یہ بہت بڑے انعام ہے۔ یہ آیتاں تے اندر جڑا مختصر تساں یہ مفہوم سنیے، یہ اللہ دی طرفوں اعلان ہے، پیغام ہے۔ ہر وہ شخص جڑا نیک تے صالح ہے، متقی تے پرہیزگار ہے،
حتیٰ کہ موت تک وہ این نیکی دی راہ تے پوری استقامت دے نال چلدا رہندے. جس وقت ان دی روح نکل دی ہے، موت واقع تھیندی ہے، ان وقت اللہ دی طرفوں ایکوں مرد ہوئے یا عورت ہوئے ایک خوشخبری سنائی ویندی ہے. لہذا پہلے تا اے ذہن نشین کر گھنو کہ ساری بشارتاں تے خوشخبریاں ان وقت ہیں جس وقت نمبر 1 انسان نیکی تقوی پرہیزگاری دی زندگی گزریندہ پیا ہوئے، تے نمبر 2 ان دا خاتمہ ان دی موت بھی ہی ایمان تقوی پرہیزگاری دی حالت چاہے. ان دے واسطے ایک خوشخبری ہے. لہذا فکر کرو کہ ایمان بچاتے رکھو، تقوی پرہیزگاری تے قائم رہو حتیٰ کہ ہی حالت دے وچ موت آوے. اے گویا اللہ دی طرفوں ایک خوشخبری دا اعلان. الفاظ کیا ہیں؟ یا ایتھا النفس المطمئنہ، اے نفس مطمئن. ان دا وسیع مفہوم ہے. مطمئن اطمینان والی جان. اطمینان دا لفظی معنی تو سا جان دے. مفہوم یہ ہے کہ اے او انسان جڑا دین اسلام کو قبول کرتے، اللہ دے احکامات کو تسلیم کرتے، ان دے اتے جمعیاں ہوئیں، ٹکیا ہوئیں تے خوش تے خرم کہ اے دولت ہے میرے کو مل گئی ہے، بس بہت میں کو سب کچھ مل گیا. ہر حال دے وچ مطمئن، خوش، راضی. لہذا اپنے آپ کو نفس مطمئن بناؤ، دین تے راضی رہو، دین تے خوش رہو، دین دی نعمت دے اتے دل وچ خوشی محسوس کرو. جی میں ہوندے نا میاں مطمئن ہی نہ کہنا، کہیں کو کوئی شے دیو پوچھ دے وے میاں تو مطمئن نہیں ہے کہنا، بس میں مطمئن ہوں، میرے کو بہت کچھ مل گیا، کافی ہے صحیح، میرے کو بہت کچھ ہے. تو نفس مطمئن کون ہے؟ جڑا ہی دین دی دولت تے خوش ہے، راضی ہے، اللہ دی عطا تے راضی تے خوش ہے. کوئی گلہ تے شکوہ ان دے دل وچ اللہ دے بارے چ کہنی کہ اے کمی ہے، اے کوتاہی ہے، اے نقص ہے، اے چیز نہیں ملی، اے چیز نہیں ملی. نہیں، نفس مطمئن ہے. اے نفس مطمئن واسطے اے بشارتیں. لہذا اپنے آپ کو مطمئن بناؤ، راضی. حدیث مبارک ہے نا، نبی صلی اللہ علیہ وسلم فرمایا جیڑا بندہ صبح و شام اے ذکر کرے سی، اے اعلان کرے سی، اے اظہار کرے سی رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا، کہ میں اللہ کو رب منتے میں بالکل راضی ہوں، تے محمد صلی اللہ علیہ وسلم کو اللہ دے رسول تے نبی من کے بالکل راضی ہوں. تے اللہ دے دین اسلام کو دین منتے میں بالکل راضی ہوں. فرمایا جڑا بندہ اے کلمات آکسی قیامت الدین اللہ کو راضی کرے سی، کیونکہ اے راضی ہے. رضا دا بدلہ رضا ہے. تو اللہ دے دین تے، اللہ دی ربوبیت تے، اللہ دے نبی دی نبوت تے رسالت تے بس راضی رہو. شک شبہ نہ ہوئے، کفر تے انکار تے نفاق نہ ہوئے.
ہر حال دے وچ خوشی ہوے غمی ہوے سردی ہوے گرمی ہوے دن ہوے رات ہوے غربت ہوے یا غنا ہوے بیماری ہوے صحت ہوے اللہ دی ربوبیت تے راضی نبی صلی اللہ علیہ وسلم دی نبوت تے راضی اسلام دے دین ہون تے راضی اللہ ای بندے کو راضی کر دے سی یہ وجہ ہے کہ نبی صلی اللہ علیہ وسلم صبح بھی 3 بار شام کو بھی 3 بار ایک کلمات آکھدے ہن اذان دے جواب دے وچ بھی ایک کلمات اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم فرمیندے ہیں لہذا نفس مطمئن بڑھو مطمئن راضی رہو دین تے شریعت تے اللہ دے حکامات تے اللہ دے دین تے راضی مطمئن پرسکون رہو ول جس وقت موت واقع تھی ویسی ول اعلان آسی یا ایتھا النفس المطمئنہ اے مطمئن جان یہ نفس مرد تے عورت دوہیں واسطے بولیا گیا اے مطمئن جان ارجع الی ربک اپنے رب دی طرف لوٹ ون یعنی اپنے رب دی طرف ون مہمان بن کے سبحان اللہ اپنے رب دی طرف ون کیونکہ رب دے دین تے راضی ہمیں رب دی ربوبیت تے راضی ہمیں رب دے نبی تے رسول تے راضی ہمیں ہن تو رب دا مہمان آئی ارجع الی ربک لوٹ ون اپنے رب دی طرف موت دو بعد گویا انسان اللہ دی طرف ویندے اللہ دی طرف ایک تو یہ گل کہ لوٹ ون اپنے رب دی طرف اپنے رب دے مہمان بننا چاہندے وے رب دی طرف وننا چاہندے وے رب دی رحمت دی طرف وننا چاہندے وے ان دے وچ رحمت دا بھی مان اپنے رب دی رحمت دی طرف ون اے چاہندے وے تو نفس مطمئن بن ونجو نفس مطمئن ابو فرمائے راضیتن مرضیہ اللہ دی طرف ون اللہ دی رحمت دی طرف ون راضیتن خوش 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 جی میں کوئی انسان کہیں کو خوشی خوشی ملن میں دے کہیں دی طرف خوشی خوشی میں دے کہ اتھا میری عزت تھی سی میرا احترام تھی سی میری خدمت تھی سی میرا خیال کیتا ویسی میرا لحاظ کیتا ویسی میری آرام تے سکون دا خیال کیتا ویسی اتھا میں دے او کو خوشی تھی دی تو دون راضی راضی ون راضیتن راضی راضی مرضیہ تے کو راضی کر دیتا نہیں مرضیہ دا مفہوم ہے کہ اللہ تیرے نال راضی ہے راضی مانا خود راضی مرضی ہے جن دے اتے کوئی بیا راضی ہوئے وہ بیا کون ہے اللہ کہ مرضیہ ہن تو راضی کیتی گئی یعنی اللہ تیرے اتے راضی ہے زندگی بھر اطمینان تے رضا اللہ تے ان دے نبی تے ان دے دین تے ہر حال دے وچ میں راضی برضا الہی آدھے سے کنی سے آدھے سے میاں راضی برضا الہی تھی ونجو یہ صرف اے نہیں کہ موت دے وقت ایک گال ہے راضی بقضا الہی راضی برضا الہی میاں فوت تھی گئے فلاں ہی دے وچ اللہ دی رضا ہے اللہ دی رضا تے راضی نہیں یہ پوری زندگی دا حصہ ہے کہ راضی برضا الہی یعنی جس کم تے اللہ راضی ہے تو سنوں تے راضی تھی یہی کوئی آنکھو راضی بقضا الہی اللہ دی تقدیر تے راضی یہ حدیث وچ بھی گال موجود ہے سارے نبی صلی اللہ علیہ وسلم ایک دعا کریں دے ہیں دعا تھوڑی جی لمبی ہے بہت سارے الفاظ ہیں یا بہت ساری باتیں جنہیں سارے نبی اللہ سے کل منگیں ہوں دے وچوں ایک سوال ہے ہاں وَأَسَلُكَ الرِّضَا بِالْقَضَاءِ اللہ سیاں میں تیری تقدیر تے راضی رہن دا تین کل سوال کرے نا سبحان
بھلا مانا سنو، اللہ سیاں میں تیری تقدیر دے ہوتے راضی رہن دا تین کل سوال کرے نا، اللہ سیاں میں کو اپنی تقدیر تے ہمیشہ راضی رکھی۔ تقدیر کیا ہے؟ اللہ دے فیصلے جڑی اللہ نے انسان دے بارے کیتے، کہیں کو بیماری، کہیں کو صحت، کہیں کو اولاد، کہیں کو اولاد نہیں، کہیں کو اولاد لے کے گھن گتی ہے، کہیں کو اولاد لیتی ہے معذور اولاد ہے، کوئی بے روزگار ہے، کوئی روزگار ہے، کوئی صحت مند ہے، کوئی بیمار ہے، وغیرہ وغیرہ وغیرہ، یہ سارے اللہ دے فیصلے ہیں۔ راضیہ مرضیہ، تساں اللہ دی تقدیر تے، اللہ دے دین تے، شریعت تے، نبی تے، رسالت تے زندگی بھر راضی رہو۔ اللہ اکبر، اللہ سے راضی کرنے سی تو آکوں تو توارے کتے اپنی رضا دا اعلان کرے سی۔ راضیہ خود خوش، مرضیہ جن ہوتے اللہ خوش ہوئے، جن ہوتے اللہ خوش ہوئے۔ سارے شیخ صاحب ایک قصہ سنے نا، ایک بزرگ نیک عالم گزرے، وہ دعا کریں دے ہیں، بس جل ہی ہاتھ چاہے نا یہ دعا ہوں دی، پنجابی ہیں، یا اللہ میں تیرے تے راضی ہوں، یا اللہ میں تیرے تے بہت راضی ہوں، یعنی اللہ سیاں میں تیرے ہوتے خوش ہوں، میں تیرے ہوتے راضی ہوں، میں بہت تیرے ہوتے خوش ہوں، تے میں کوئی نعمتاں لیتے ہیں، اے نعمتاں ہدایت لیتی، ایمان لیتی، تقوی لیتی، صحت لیتی، اولاد لیتی، جو جو نعمتاں اللہ سیاں میں تیرے تے بہت راضی ہوں، تیرے ہوتے بہت راضی ہوں۔ ایک دفعہ کہیں پوچھیا ایک کڑی دعا ہے میاں، ایک کڑی دعا ہے، ہر وقت اللہ سیاں میں تیرے تے راضی ہوں، اللہ سیاں میں تیرے تے راضی ہوں۔ آخر لگا ہو سکتا ہے کہ نہیں اللہ سہی میری این گال تے، میرے این جذبات تے خوش تھی تے میں کو جواب دے وے میرے بندے ون میں بھی تیرے تے راضی ہو سکتا ہے کہ نہیں اللہ سے میں کچھ جواب دے وے میرے بندے تو میرے تے راضی ہے ون میں بھی تیرے تے راضی۔ کہیں کو مال دیو تے راضی تھی وے اے کوئی کمال کہنی، یاد رکھو۔ کہیں کو عہدہ ملے تے وہ راضی تھی وے اندر وچ کوئی کمال ہے، وہ کوئی کمال ہے۔ کمال کس وقت ہے، عظمت کس وقت ہے کہ کوئی تو آپ کو نہ دے وے، بھلا بھی آپ کو میاں تیری مرضی نیوی دیتا کیا تھی گیا جی میں تو سونا سمجھی امیں کی تھی، لیکن میری محبت ہے کوئی فرق نہیں، میرے پیار ہے کوئی فرق نہیں، میرے احترام ہے کوئی فرق نہیں، یہ ہے اصل رضا۔ اللہ سیاں میں تیرے تے راضی، ہر حالت راضی، یہ کمی ہے یہ چیز کہنی تے میں کوئی چیز کو معلوم کی تے اللہ سیاں یہ تیری فیصلے، تیری حکمت ہیں، تیرے فیصلے، میں تیرے فیصلے تے راضی ہوں۔ تساں زندگی بھر اللہ دی رضا تے راضی رہو، اللہ سی تو آپ کو موت دے بعد راضی بھی کرے سی، اور تمہارے واسطے اپنی رضا دا اعلان بھی کرے سی۔ رضا دا بدلہ رضا ہے، تساں اللہ تے راضی، اللہ سی تمہارے اتنے راضی۔ ایک کہے گا ارجع الی ربک راضیۃ مرضی، اگلی فادخلی فی عبادی، میرے بندے دے وچ داخل تھی ون، یعنی انہیں دے وچ شامل تھی ون۔ کیڑے بندے؟ بندے تو سارے بندے، سب بندے، کافر بھی اللہ دا بندہ ہے، مشرک بھی اللہ دا بندہ ہے، فاسق فاجر بھی اللہ دا بندہ ہے، نیک تے نمازی بھی اللہ دا بندہ ہے، لیکن اللہ دے حقیقی تے مخلص تے پیارے بندے جڑے ہیں وہ نیک تے صالح لوگ ہیں، تقوی تے پرہیزگاری والے لوگ ہیں، صالحین۔ جی میں سب کو اللہ سی قرآن دے وچ دعاواں سکھائیں، انہیں دعاواں دے وچوں ایک دعا یہ بھی ہے رب اوزعنی ان اشکر نعمتک التی انعمت علی وعلی والدی وان اعمل صالحا ترضى وادخلنی برحمتک فی عبادک الصالحین۔ بڑی طویل دعا ہے، اے اللہ میرے کو توفیق دے میں تیری نعمتیں دے اتے تیرا شکریہ ادا کراں جڑیاں نعمتاں تے میرے اتے کتنی ہے میرے ماں باپ تے کتنی،
تو نمبر 2 اے اللہ میں کو توفیق دے میں عمل صالح کرا، وہ عمل جڑے تے کو راضی کرن تے کو خوش کرن انہیں عمل دی میں کو توفیق دے۔ نمبر 3 وادخلنی برحمتک فی عبادک الصالحین، اللہ سیاں میرے تے اپنی رحمت کریں دے ہوئے میں کو اپنے نیک بانے دے وچ داخل کر دے۔ ان وچ دو معنی یا تے دنیا دی زندگی وچ میرا شمار نیکے دے وچ کر دے، میں کو بھی نیک بنا دے، نیکے دے وچ شامل کر دے۔ یا اے دعا اللہ سیاں موت دے بعد جڑا ٹھکانہ تے جڑا مرتبہ تے جڑا مقام تیرے نیک بانے دے تے انہیں کو دیتے میں کو انہیں نیک بانے دے وچ شامل کریں۔ فادخلی فی عبادی اعلان ہوسی من میرے نیک تے صالح بندے دے وچ داخل تھی ون شامل تھی ون، وہ جنت چن اور نعمت چن اور راحت چن اور آرام چن سکون چن تو بھی ہونے چون۔ وادخلی جنتی، اے میرے بانے ہن تو میری جنت وچ داخل تھی ون۔ اے جس وقت موت واقع تھی دیئے وہ وقت اعلان ہوندے یا قبر وچ انسان داخل تھی دے اے اعلان ہوندے یا میدان معاشر جلے برپا تھی سی وہ وقت نفس مطمئن کو یہ آکھیا ویسی ارجی الى ربک، اللہ دی رحمت دی طرف ون، راضی تیرے ہوتے اللہ راضی اور اللہ دے نیک بانے دے شامل تھی ون جنہیں کو حوض کوثر تے پانی مل دا پہ عرش الہی اجر جڑے کل صراط تے سکون دے نال گزر دے ونن تے ولائن سارے مراحل کو گزرتے جنت داخل تھی ون۔ لیکن یہ سب کس وقت مرسی؟ جس وقت انسان نفس مطمئن دا حامل ہوسی۔ نفس مطمئن دا مفہوم معنی رس دیتے اللہ تے راضی، ان دے فیصلے تے راضی، اللہ دی ربوبیت تے راضی، رسول دی رسالت تے راضی، دین اسلام تے راضی، اللہ دے ہر فیصلے تے راضی تے دین دے تے عمل کرتے خوش تے خرم تے مطمئن اللہ سی میں کو سب کچھ عطا فرما، سب کچھ عطا فرما، کچھ بھی نہ ہوئے دین کی دولت ہو سمجھو اللہ سی میں کو سب کچھ عطا فرما دیتا۔ وہ دا یہ انجام ہے۔ اللہ سے یہ سب نیکی تقوی پرہیزگاری دی توفیق عطا فرما۔ اقول قولی ھذا وآخر دعوانا الحمدللہ۔